رب کائنات دی پاک بارگاہ دے اندر دعا ہے اللہ کریم بھائی صاحب دے والد محترم نو جنت الفردوس دے اندر اعلیٰ عرفہ مقام عطا فرمائے۔ میں بھی جلدی ہے، میں بھی 2:30 بجے کمیر محفل تے پہنچنا ہے، تو انشاءاللہ میں 15 منٹ انشاءاللہ حاضری پیش کر کے میں اجازت چاہوں گا۔ رب کائنات رب ذوالجلال نے ارشاد فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ، فرمایا کہ تہانوں حکمن وصیت کیتی جاندی ہے کہ اللہ دی عبادت کرے آج، اللہ تعبدو الا ایہ، اور اس دی عبادت تو بعد وبالوالدین احسانا، اپنے والدین دے نال محبت کرے آج، والدین دی خدمت کرے آج، والدین دی تابعداری کرے آج۔ پڑھے لکھے احباب بیٹھے ہو، سارا قرآن پڑھ کے دیکھ لو، رب کائنات رب ذوالجلال نے ماں دا نام لے کے ذکر نہیں فرمایا، جتھے بھی ذکر فرمایا وبالوالدین دونوں دا اکٹھیاں دا ذکر فرمایا ہے، اور باپ دی ہورے کنی کو شان ہے۔ اللہ فرماتا ہے ووالدین وما ولد، قسم ہے اس باپ دی، وہ باپ دا کنہ کو مرتبہ ہے، باپ دی کنی کو شان ہے۔ میرے اور تہاڈے کریم آقا علیہ السلام نے فرمایا کہ باپ جنت دا درمیانی دروازہ ہے۔ باپ اج ہر نات خاں، ہر نقیب، ہر خطیب کہندا جی جنت ماں دے قدماں دے وچ، اسی انجی سننے نا جی، کدی غور کیتا جے کہ جس ماں دے قدماں دے تھلے تہاڈی میری جنت ہے، اس ماں دی جنت کتھے ہے؟ اس ماں دی جنت تیرے باپ دے قدماں چ رب نے رکھ دتی ہے۔ حضور علیہ السلام نے فرمایا کہ باپ جنت دا درمیانی دروازہ ہے، اس دے نال بد سلوکی کر کے، اس دی نافرمانی کر کے، اس دے نال برا بھلا کہہ کے اس دروازے نو ضائع نہ کر بیٹھیا جی۔ یہ ہن تسی مٹھی جی بولو سبحان اللہ تے بھی پڑھیے اللہ دا قرآن۔ اسی الحمدللہ سننی بیٹھے ہیں، ساڈا یہ عقیدہ بھی ہے کہ اسی تے سبحان اللہ بولنی ہے نا، تو اس دا ثواب میرے بھائی سب انہاں دے والد محترم دی قبر تک پہنچنا ہے، تو اتنی کہ سبحان اللہ بولو کہ انہاں دی قبر تک بھی آواز چلی جائے اور مدینے بھی آواز چلی جائے۔ محبت نہ بولو نا سبحان اللہ۔ اللہ کریم نے ارشاد فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ کریم نے ارشاد فرمایا تہاڈے رب دی طرف تانوں حکمن وصیت کیتی جاندی ہے کہ اللہ دی عبادت کریں آج، اللہ دی عبادت کریں آج، اللہ تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا۔ اللہ دی عبادت تو بعد اپنے والدین دے نال محبت کریں آج، والدین دی خدمت کریں آج، والدین دی فرما برداری کریں آج۔ آج بندہ 15 لاکھ روپیہ لگا کے مدینہ طیبہ آ جاندا ہے کہ میں نبی دا روزہ ویکھ کے آ جاواں، نبی دا روزہ ویکھن واسطے بندہ 15 لاکھ روپیہ لگا کے جاندا ہے۔ ہووے تیرا حج قبول ہووے کہ نہ ہووے، ہووے تیرا عمرہ قبول ہووے کہ نہ ہووے، اللہ فرماتا ہے میں تو حج تیرے گھر رکھ دیتے نے، انہوں صبح بھی تکی شام بھی تکی، میں تینوں مقبول حج دا ثواب عطا فرما دیاں گا۔ ایک صحابی اٹھ کے کھڑا ہو گیا، عرض کیتی مذاق دینا والےاں، بدوہاں دے مکھنے والےاں، واللین دیاں زلفاں والےاں، علم نصرہ دے سینے والےاں، اگر کوئی باپ نو ماں نو محبت دی نگاہ دے نال 100 مرتبہ ویکھدا ہے، میرے نبی نے فرمایا اگر محبت دے نال 100 مرتبہ بھی والدین دا چہرہ تکیں گا، میں تینوں مقبول حج دا ثواب عطا فرماواں گا۔ دنیا والے او بڑیاں عظیم ہستیاں نے، دنیا والے او بڑیاں عظیم ہستیاں نے، جدوں اے دنیا تو چلیاں جاندیاں نے پھر بندہ دیواراں نال لگ کے روندا ہے، ہورے اج میرا باپ زندہ ہوئے، ہورے اپنا میرا باپ زندہ ہوئے، میں اج دل دیاں گلاں اپنے باپ دے نال کراں۔ دنیا والے او کلے جے پھٹ جاندے نے، پر جدوں باپ جس دن دنیا تو چلے جاندا ہے اس دن دی بندے دی دنیا اجڑ جاندی ہے۔ میاں صاحب فرماندے نے باپ مرے او سر ننگا ہوندا تے ویر مرن کنڈ خالی،
محمد بخشا اتے کون کرے رکھوالی تے میاں صاحب دی روح تڑپ گئی تے میاں صاحب فرماتے نے بائی بائیاں دے اے دردی ہاں دے تے بائی بائیاں دیاں باواں باپ سرا دے تاج محمد اتے ماواں ٹھنڈیاں چھاواں میرے نبی نے فرمایا محبت دی نگاہ دے نال اگر کوئی بندہ 100 مرتبہ بھی اپنے والدین دا چہرہ تکدا ہے نا اللہ انہوں مقبول حج دا ثواب عطا فرما دیندا ہے گرامی قدر حضرات نبی کریم علیہ السلام موجود نے ایک نوجوان اپنے باپ دی شکایت لگائے کہ میرے آقا دی بارگاہ دی اندر آیا